ملتان دا جدوں نام چینج کیتا اے، میں ویسے بڑا اداس ہویا، لیکن شائقین دی کی اوتھے رائے اے، ایہہ ذرا دسو۔ شائقین وی بڑے اداس نیں، کیونکہ اج سوشل میڈیا دیکھ لو تاں بھریا پیا اے کہ جیہڑے ملتان سلطان نوں فین سپورٹ کردے سی، اوہ کہندے سی ہن اسیں کیہنوں سپورٹ کراں گے؟ ساڈے جنوبی پنجاب دی پہچان سی ملتان سلطان، اسیں اوہنوں سپورٹ کردے سی۔ ملتان سٹیڈیم میچ ہوندے سی تے ساری ٹیماں نوں سپورٹ کرن دے اک نال نال ملتان سلطان نوں سپورٹ کردے سی۔ ملتان جنوبی پنجاب دی پہچان سی، ایتھے دے لوکاں دی ذرا ملتان سلطان نال اٹیچمنٹ بہت زیادہ سی، لیکن جدوں نام چینج کیتا تے ملتانی جیہڑے نیں بڑے اداس نیں، جنوبی پنجاب دے لوک بڑے اداس نیں کہ ملتان سلطان دا ہن کی بنے گا۔ لیکن کل محسن نقوی نے، جو چیئرمین پی سی بی، اوہناں نے گل اینڈ تے کیتی سی پریس کانفرنس وچ وی کہ اسیں ملتان سلطان دے بارے چ کجھ سوچاں گے، کیونکہ ملتان نال میرا اپنا وی لگاؤ اے، ملتان دے لوک بڑے کرکٹ نوں پسند کردے نیں۔ ہن دیکھو پاکستان کرکٹ بورڈ کی کردا اے، لیکن جیہڑے شائقین نیں اوہ بڑے اداس نیں، کیونکہ علی ترین کول امیداں سی کہ علی ترین ٹیم نوں خریدے گا، لیکن علی ترین دی جیہڑی ویڈیو آئی سی 2 دن پہلے، اوہناں نے واضح کہیا سی کہ میرے توں زیادہ امیداں نہ لائی جان، اگر مینوں سمجھ آئی تے میں ٹیم نوں خریداں گا، ورنہ میں ٹیم نوں نہیں خریداں گا۔ پہلے وی علی ترین دی جیہڑی ویڈیوز آ رہیاں سی، پیغامات آ رہے سی، اوہ ایہی آ رہے سی کہ ملتان سلطان پہلے ہی میں بہت مہنگی خریدی ہوئی اے، مینوں نقصان ہو رہیا مسلسل۔ لیکن جدوں سیالکوٹ تے حیدرآباد دی اینی زیادہ بولیاں لگیاں تے پاکستان سپر لیگ دی انتظامیہ نوں نظر آیا کہ ایہہ تاں سونے دی چڑیا اے، ایہنوں جلد از جلد ویچ کے زیادہ توں زیادہ پیسے کمائے جان۔ اوہ واقعی سونے دی چڑیا ثابت ہوئی تے 2 ارب 43 کروڑ روپے چ ملتان سلطان والی ٹیک نے خرید لئی۔ اچھا حامد صاحب، علی ترین کیوں ذرا انٹرسٹڈ نظر نہیں آئے؟ کیونکہ پیسہ تے بہت اے اوہناں کول۔ جے اسیں گل کریے، بیس پرائس 185 کروڑ توں شروع ہوئی، اوہناں نے اپنا نمائندہ بھیجیا ہویا سی تے اوہ بیس پرائس سن کر ہی گھبرا گیا، سنیا تے اوہ چلا گیا۔ کی وجہ ہو سکدی اے؟ جی بالکل، علی ترین خود تاں نظر نہیں آئے، لیکن اوہناں دے جیہڑے بھانجے سی اوہ بیٹھے ہوئے نظر آئے سی۔ 182 ارب 82 کروڑ روپے دی جدوں بیس پرائس I, اوہدے بعد اوہناں نے کوئی بولی نہیں دتی۔ حالانکہ اک ہور جیہڑی بڈر سی، اوہناں نے وی بولی نہیں دتی، لیکن تن بڈرز دے وچ سی ڈی وینچر سی، اگنیٹر سیگے، ایہدے علاوہ ولی ٹیک سی، ایہناں تناں نے بولی بڑی زبردست دتی۔ ملتان سلطان دی بولی اینی تیزی نال اتے گئی کہ جیہڑے ڈہرکی شوگر مل سی جیہڑی علی ترین دی، اوہناں نے بولی ہی نہیں دتی۔ پر چوتھا بڈر علی ترین دی ڈہرکی شوگر مل سی، جنہاں نے بڈنگ حصہ لے رہے سی لوک، اوہناں نے بولی نہیں دتی، کیونکہ علی ترین پہلے نظر آ رہیا سی، 2 ارب تک تاں اوہ لین چ رضامند سی، لیکن بولی اینی سپیڈ نال اتے گئی، اچانک توں ہی 2 ارب کراس کیتا تے اوہناں نے ہتھ کھڑے کر دتے کہ اسیں بولی چ مزید شریک نہیں ہیگے۔ تو واضح نظر آ رہی سی علی ترین دی جیہڑی انٹینشن سی، اوہ 2 ارب تک تاں سی، نظر آ رہی سی، لیکن اوہناں نے پہلے ہی کہیا سی کہ اگر بولی زیادہ ہوئی تے میں ملتان سلطان نوں نہیں خریداں گا۔ میرے جیہڑے شائقین نیں، جیہڑے میرے نال پیار کرن والے لوک نیں، اوہ میرے توں زیادہ توقعات نہ لان۔ اج جیہڑے اوہ رات اوہناں نے ٹویٹ کیتا کہ جنوبی پنجاب دی پہچان، فیر اوہدے بعد اوہناں نے کہیا میں گھٹنیاں تے تاں جیہڑا نہیں گر سکدا کسے دے، کیونکہ میں ہمیشہ حق واسطے کھڑا ہویا سی، میں نظام دے خلاف کھڑا ہویا سی مینوں، لیکن ملتان سلطان میرے کول ایدا ہو گئی۔ مینوں افسوس بہت زیادہ اے، جنوبی پنجاب دی پہچان چلی گئی، لیکن میں کجھ نہیں کر سکدا۔ حامد صاحب، پہلے ایہہ وی کہیا جا رہیا سی نا کہ پی سی بی سارے معاملات آپ چلائے گا، جیہدے واسطے فارمر کرکٹرز دی وی خدمات حاصل کیتیاں گئیاں، تے ایہہ وی تنقید ہو رہی اے پی سی بی تے کہ ملتان نوں اپنے ہتھ وچ ہی رکھدے۔ جی بالکل، تہاڈی گل ٹھیک اے، لیکن پاکستان سپر لیگ جیہڑی انتظامیہ، اوہناں نوں پیسہ نظر آ رہیا سی۔ میں تہانوں پہلے وی کہیا، سونے دی چڑیا نظر آ رہی سی کہ جداں حیدرآباد تے سیالکوٹ نویں ٹیماں سی، ملتان سلطان دا اک بنیا بنایا برانڈ سی اک قسم دا، جیہدی ویلیو جیہڑی اے بہت زیادہ نظر آ رہی سی۔ تے ایسے توں ملتان سلطان، پی ایس ایل دی انتظامیہ نے کہیا کہ جداں اسیں حیدرآباد توں 185 کروڑ روپیہ آئے، سیالکوٹ توں 175 کروڑ روپیہ کما لیا اے، تے ہن اسیں جیہڑا اے نویں اک ٹیم خرید، ویچ، ملتان سلطان نوں ویچ کے زیادہ توں زیادہ پیسہ ریونیو جنریٹ کر لئیے۔ دیکھو نا کہ پہلے ملتان سلطان توں اگر اوہناں دی جیہڑی ایویلوایشن بن رہی سی پرائس، اوہ بیس پرائس 135 کروڑ روپے تک جا رہی سی، جیہڑی علی ترین نے ادا کرنی سی تے ملتان سلطان نوں لینا سی، لیکن علی ترین اوتھے وی رضامند نہیں سی۔ لیکن پاکستان سپر لیگ دی انتظامیہ نوں نظر آ رہیا سی کہ پیسہ بہت زیادہ اے، سانوں پیسہ جلدی نال مل جائے گا، تے اوہی ثابت ہویا کہ 2 ارب 45 کروڑ روپیہ، بہت زیادہ اماؤنٹ، اوہ ملتان سلطان دے صورت وچ پاکستان سپر لیگ دی انتظامیہ نوں ملی۔ ہلے ایہدے نال جیہڑا ملتان سلطان دا نام چینج کیتا جائے گا، ایہدا وی بیس پرائس تقریباً 2 لکھ ڈالر دی میرے خیال اماؤنٹ اے، جیہڑی ولی ٹیک نے ملتان سلطان نوں خریدیا اے، اوہ راولپنڈی چینج کرن واسطے 2 لکھ ڈالر جیہڑا اے، اوہ وی پاکستان سپر لیگ دی انتظامیہ نوں دئے گا، فیر راولپنڈی نام چینج ہو جائے گا۔ لیکن ملتان واسطے چنگی گل ایہہ اے کہ پی ایس ایل دے جیہڑے میچز ہون گے، اوہ ملتان سٹیڈیم وچ وی کھیڈے جان گے تے اوتھے ایہہ اسیں ویکھاں گے کہ شائقین وڈی تعداد وچ آن گے تے ملتان دے حق وچ وی نعرے ہون گے۔ ایہہ ویسے اک پازیٹو چیز نظر آئی اے۔ جی بالکل، پاکستان سپر لیگ دی انتظامیہ نے اناؤنس کیتا کہ پنج سٹیڈیمز ہون گے، جیہدے فیصل آباد انکلوڈ کیتا۔ پہلے ملتان کرکٹ سٹیڈیم تاں ہوندا ہی سی، ہن فیصل آباد نوں وی انکلوڈ کر دتا اے۔ پنج شہر ہو گئے نیں جتھے پاکستان سپر لیگ دے میچز ہون گے۔ ملتان کرکٹ سٹیڈیم وچ کوئی وی میچ ہووے، انٹرنیشنل میچ ہووے یا پاکستان سپر لیگ دا میچ ہووے، تے ہاؤس فل دے بورڈ لگدے نیں کہ جنوبی پنجاب پورے چ لوک میچ دیکھن واسطے ملتان کرکٹ سٹیڈیم آندے نیں۔ کیونکہ اگر دیکھ لو، ملتان دے نال نال بہاولپور ہے، خانیوال ہے، راجن پور ہے، ڈیرہ غازی خان ہے، سارے علاقیاں دے لوکاں نوں ملتان سلطان سینٹر لگدا ہے تے اس توں سارے لوک جیہڑے نیں، تماشائی نیں، جیہڑے کرکٹ نال محبت کردے نیں، اوہ میچ دیکھن واسطے ملتان کرکٹ سٹیڈیم آندے نیں۔ تے اس توں ملتان کرکٹ سٹیڈیم ہمیشہ توں انٹرنیشنل میچ ہووے یا پاکستان سپر لیگ دا میچ ہووے، ہاؤس فل دے بورڈ لگدے نیں۔ اچھا حامد صاحب، اج USA نال ساڈا مقابلہ ہے تے تہانوں یاد ہوئے گا 2024 دے T20 world cup وچ سانوں شکست دا سامنا کرنا پیا سی۔ ساڈی ایہہ دعا ہے کہ ون سائیڈڈ مقابلہ ہے، اسیں جتیے، ساڈا جیہڑا نیٹ رن ریٹ ہے اوہ وی چنگا ہوئے، لیکن تہانوں لگدا ہے کہ USA دی ٹیم سانوں سرپرائز کر سکدی ہے، جداں اوہناں نے انڈیا نوں بڑا ٹف ٹائم دتا سی ویسے؟ دیکھو جی، جداں امریکہ نے انڈیا دے خلاف بولنگ کیتی سی، اوہناں دے 76 سکور تے ادھی ٹیم توں زیادہ فارغ کر دتی سی۔ تے اوہناں دی بولنگ بہت اچھی ہے۔ اج احسان عادل وی اوہناں دی طرفوں ڈیبیو کر رہے، جیہڑے پاکستان وچ انٹرنیشنل کرکٹ کھیل چکے نیں، پاکستان دی نمائندگی کر چکے نیں، اوہ وی ڈیبیو کر رہے نیں۔ تے اوہناں دی بولنگ وی اچھی ہے، بیٹنگ وی اچھی ہے، لیکن پاکستانی ٹیم دا تجربہ بہت زیادہ ہے۔ پاکستان اک مسلسل T20 دے سپیشلسٹ رہے نیں۔ پاکستان نے آسٹریلیا نوں ہنے وائٹ واش وی کیتا ہے۔ نظر آ رہیا ہے کہ پاکستان اج بہتر کھیلے گا، جس دا کہیا جا رہیا ہے کہ دو تن تبدیلیاں وی کیتیاں جانیاں نیں۔ خواجہ نافع نوں شاید چانس دتا جاوے، عثمان طارق نوں وی کھڈایا جاوے، کیونکہ عثمان طارق دے مطابق تاں پچز بڑی اچھیاں نیں، سپن نوں سپورٹ کر رہے نیں، اس توں عثمان طارق نوں لیایا جا رہیا ہے۔ شاید شاہین شاہ آفریدی یا سلمان مرزا نوں باہر بٹھا دتا جاوے سپن نوں لیا کے۔ تے ایہہ سارے سٹریٹجیز بنائی جا رہیاں نیں کہ ون سائیڈڈ میچ ہووے تاکہ امریکہ توں زیادہ مارجن نال ہرا کے رن ریٹ اچھا کیتا جا سکے۔